اندلس دا ایک باشندہ او دے پتر نو رومیاں نے قید کر لیا. لو جناب اعلی اندلس دا باشندہ اپنی پوری تیاری کر کے شہر مدینے والے جا رہا ہے. رستے اندر ایک عالم دین نال ملاقات ہوئی. انہیں پوچھا کدھر جا رہے ہو؟ ساری داستان سنا کے کہنے لگا میں مدینہ پاک جا رہا ہوں, میں اتھے جا کے عرضاں کرنی آنے. او عالم دین بولے کہنے لگے اینا سفر کرن دی لوڑ کوئی نہیں, جڑے نبی اتھے سن دے نے او ایتھے بھی سن دے نے, ایتھے رہ کے عرضاں کر لے. کہنے لگا نانا میں اتھے ہی جانا ہے. سفر کردہ کردہ جدو مدینہ پہنچے آئے, آقا دا روزہ ویکھا تے ٹائی مار کے رویا, رویا کے کہنا لج پالا ہے میرے اپنے ابھی میں نو چھڑ دیتا ہے, میرا کوئی بھی نہیں بنیا. سونے پتر کی جدائی بھی مار دی ہے, غربت بھی کھائی جا رہی ہے. لج پالا میں تیرے در تے آیا ہوں چونکہ تھوڑے در تو خالی کوئی نہیں جے جانا. آقا میں بھی امیدہ لے کے آیا ہوں, میں بھی مرادہ لے کے آیا ہوں. لج پالا کرم ہو جائے تسی لج پالو کیونکہ میں جاننا ہوں لج پال پریت نو توڑ دے نہیں, جدی ماں پھڑ دے انہوں چھوڑ دے نہیں. لج پال پریت نو توڑ دے نہیں, جدی ماں پھڑ دے انہوں چھوڑ دے نہیں. نالے روندہ نالے عرضاں کر لائے. آقا نے مہربانی فرمائی, او دی روندے روندے اکھ لگ گئی. بھائی شاہت علی توجہ کرے آجے, میں راز کھولن والا ہوں. روندے روندے اکھ لگ گئی, سرکار دا دیدار ہویا ہے. فرمایا رونا جا چلا جا تیری گل بن گئی ہے, تیرے پتر رو آزادی مل گئی ہے. انہیں آقا دا دیدار کیتا, آقا دا چہرہ ویکھے آؤ کہنا چہرہ ہے جدی کیفیت لکھن والے لکھ دینے او دے دند موتیاں دیاں لڑیاں او دے دند موتیاں دیاں لڑیاں او دے راواں وچ ہونا رہن کھڑیاں اکھاں وچ قدرتی سر میں دی دھاری دلانوں قتل کر دی جیوں کٹاری. کیا خوب سجن دیا اکھیاں نے جی میں بھر کے سرائیاں رکھیاں لے اکھاں وچ قدرتی سر میں دیداری دلانوں قتل کر دی جان کٹاری. او دل بد ہے پیاری آمینہ دا, او بابل ہے پیاری فاطمہ دا. زلیخا او سنو جے اخبار ویدی نہ پیچھے حضرت یوسف دے پیدی. میرے آقا نے فرمایا رونا جا واپس چلا جا. وہ دی آنکھ کھل گئی, امید لے کے واپس آ رہے آئے. جدو گھر پہنچے آئے
انہیں دروازہ کھولیا او دا پتر سامنے بیٹھا ہویا ہے باپ پتر نو سینے لا کے رویا ہے رو کے کہتا پتر او تو کیڑے ویلے چھٹے آئے کیڑے ویلے آزادی ملی ہے انہیں ٹائم دسے آؤ انہیں دن دسے آؤ باپ نے جدو سرکار دا دیدار کیتا سی انہیں وہ ٹائم یاد رکھ لے آؤ وہ گھڑی یاد رکھ لے کہنے لگا پتر جڑے ویلے نبی نے دیدار کروایا سی اے تا یو خائی ویلا ہے جدو تینوں رہائی ملی ہے اے آقا دیئے مہربانیاں ہو گئی آلے جڑے پیسے مانگ دے سن بغیر پیسے تو چھٹکارا مل گیا لو جی آخری باری صدا دینی ہے میرا وجدان کہتا ہے او آپ بھی او دی بیوی بھی او دا بیٹا بھی سارے مل کے کہنے آنگے صدا وصدا لفظ تیرا دوارا یا